اے عیسیٰ کیا تساں اے آکھیا سے کہ مینوں تے میری ماں نو اللہ دے علاوہ سانو بھی الہ من لو، سانو بھی اللہ مانو، اے تساں آکھیا سے؟ تے جناب عیسیٰ علیہ السلام فرمان گے اے میرے اللہ جو کچھ میرے جیوے چے تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفس کا، تعالی نبی دا عقیدہ سن لو ذرا، تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفس کا انکا انت علام الغیوب۔ اللہ ذوالجلال فرمان گے پیارے عیسیٰ حالا رب سب کچھ جان دے، رب سب کچھ سب جانتے ہیں، لیکن رب العالمین سوال کر رہے ہیں اے میرے پیارے عیسیٰ انت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ، اے تساں آکھیا سی لوگانو کہ مینوں تے میری ماں نو اللہ دے علاوہ الہ مان لو، تے جناب عیسیٰ عرض کرنگے سونیا سوال ہی پیدا نہیں ہوندا، مینوں اے حق ہی نہیں سی میں اے گل کردا، تے نالے ربا اگلی گل اے وے تعلم ما فی نفسی، جو کچھ میرے دل وچ ہے وے او تو جاننا، جو کچھ میرے دل وچ او تو جاننا، تے اگلی گل کی ہے ولا عالم ما فی نفس کا، تے سونیا جو تیرے جیوے چے او میں نہیں جاندا، نبی کہہ رہا، کون کہہ رہا؟ اور لوگوں عقیدہ قرآن نے جیڑا عقیدہ بیان فرمایا اتھو پتہ لگدا سمجھے آ رہی ہے کہ ہر لکی چھپی اگر جاندا تے صرف کائنات دا رب بھی جاندا، اللہ دے علاوہ بولو کوئی جاندہ؟ جناب عیسیٰ علیہ السلام نو انہاں نے تیسرا یعنی اللہ، عیسیٰ علیہ السلام اور مریم تین رال کے اللہ بندہ، نعوذ باللہ استغفر اللہ العیاذ باللہ، تے اے عقیدہ شرک والا، اے عقیدہ شرکیہ عقیدہ رب کلا یہ کیوں؟ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، ہے ذات واحد عبادت کے لائق، ہے ذات واحد عبادت کے لائق، زبان اور دل کی شہادت کے لائق، اسی کی ہے سرکار خدمت کے لائق، اسی کے ہے فرمان اطاعت کے لائق، لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ، لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ، اور جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ۔ میرے بھائی میرے برادر، اللہ الہ تین نہیں کنے نے؟ بولو کنے نے؟ اللہ ذوالجلال نے اس کفریہ عقیدے دی نفی فرمائی ہے کہ رب نے ایتھے بھی تینہ چیزاں دا تذکرہ فرمایا کہ انہ دا عقیدہ مریم عیسیٰ سے اللہ رال کے تے اللہ بندے نے استغفر اللہ العیاذ باللہ نعوذ باللہ، اے عقیدہ کفریہ شرکیہ رب دے دربار چے دی کوئی اہمیت نہیں۔ میں توانو پروانے ہو تھوڑا جا اگے لے جاواں، ہن پھر میرے پہ
یہ تے قرآن سی نا، پیارے پیغمبر علیہ السلام نے 3 چیزاں دا تذکرہ فرمایا. کنیاں چیزاں دا؟ 3 چیزاں دا تذکرہ فرمایا. اور نوٹ کرنے والی گل جے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرما دینے جننے 3 دفعہ کنی دفعہ 3 دفعہ 3 دا عدد ذرا ذہن چ رکھے آدھے. جس بندے نے 3 دفعہ اللہ کولو جنت دا سوال کیتا تے جس بندے نے 3 دفعہ اللہ کولو جہنم تو پناہ منگی سونیو کی ہوئے گا. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ 3 دفعہ جہنم کولو پناہ منگ دے اللہ مینو جہنم تو بچا لے، اللہ مینو جہنم تو بچا لے، اللہ مینو جہنم تو بچا لے. تے میرے آقا فرماندے نے جیڑا 3 دفعہ اللہ کولو جہنم تو بچن دا سوال کرے گا پناہ منگے گا جہنم او دی سفارش کرے گی یا اللہ اینو بچائی لے. خود جہنم دی سفارش کرے گی اللہ اینو بچائی لے. میری سرکار فرما دے نے جنہیں 3 دفعہ اللہ کولو جنت دا سوال کیتا آؤ رل کے سوال کر لئیے. اللہم انا نسألک جنت الفردوس. آمین کہہ دیو. میرے آقا نے فرمایا جمعے والے دن ایک گھڑی ایسی ہوندی ہے بندہ جیڑی دعا کر دے اللہ انہوں رد نہیں فرمان دے. اور یار پتہ نہیں آج دی اس گھڑی اندر اللہ ذوالجلال ساڑھے منہ نکلی گالنو قبول فرما کے تے جنت دا حقدار بنا دے وے. اللہم انا نسألک جنت الفردوس. اللہم انا نسألک جنت الفردوس. اور میرے نبی نے فرمایا اللہ کولو جدو منگو جنت الفردوس منگیا کرو. صرف ویسے جنت دے کئی درجے نے تے نبی علیہ السلام نے فرمایا رب کولو جدو منگو جنت الفردوس منگو. فردوس او جنت دا درجہ کہ جدے اتے پھر رب دا عرش سب تو اعلیٰ درجہ جنت دا وہ ہے جنت الفردوس. یعنی نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ 3 دفعہ گل ایتھے بھی 3 دیئے آپ فرماندے نے جیڑا بندہ 3 دفعہ اللہ کولو جنت دا سوال کر دے تے پھر جنت اے دی سفارش کر دیئے یا اللہ ترلے جو لین دیا تے اینو جنت عطا کاری دے. منگن جو دیا ترلے جو کرن دیا سونے اینو جنت عطا فرمائی دے. میں قربان جاواں میری سفارش منی جائے پاویں نہ منی جائے تو آڈی سفارش منی جائے تے پاویں نہ منی جائے اللہ جنت دی سفارش من کے تے سانو اپنے جنت دا حقدار بنا دے وے. ایتھے بھی 3 چیزاں یعنی پیارے پیغمبر نے 3 دا عدد استعمال فرمایا. ہن ایک اور بات بھی نوٹ فرما لو میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے 3 قسم دے بندے ایسے ہوں گے کہ جنہاں نال اللہ قیامت دے دن کلام ہی نہیں کرنگے. 3 بندے ایسے ہوں گے جنہاں نال رب کلام ہی نہیں کرے گا رحمت دی نظر ہی نہیں ہونا تے پائے گا. آندے ہو نا میں تے فلانے بندے دی شکل نہیں ویکھنا چاہتا اسی بھی کہہ چھڑنے
میں وہ دے تو اینا پریشان ہاں، اینا دکھی ہاں، انہیں مینو اینا ستایا، اینا پریشان کیتا ہے، میں وہ دی شکل نہیں ویکھنا چاہتا. تے اس بدبخت دی کی حالت ہوئے گی جنوں کائنات دا رب بھی نہیں ویکھنا چاہتا. اللہ ذوالجلال جی دیتے رحمت دی نظر نہیں فرمان گے کون بد نصیب ہے. آقا فرماتے نے جیڑا شلوار چادر پینٹ جیڑا بھی لباس ہے تکبر نال گٹیاں تو تھلے رکھ دے. اے نبی پاک دا فرمان جے اساں جیڑا طریقہ بنایا نماز پڑھنا آیا پینٹ نو وٹ چاڑ کے ادھی پنڈلی تک کر لیا. چلو یہ بھی غنیمت ہے، انہی کو ہوش ہے کہ گٹے ننگے کر کے نماز پڑھنی چاہیے، لیکن یہ صرف نماز دی حالت نہیں. پنڈ دے چودھری صاحب نمبردار صاحب خصوصاً تھوڑا جا بیا کے علاقے چلے جو اجے تک حالت ہے کہ جیدی چادر کو فٹ زمین تے کسیڑ دی جا رہی ہوئے تے گلیاں دا کوڑا خیر نہ کٹھا کر دی جا رہی ہے. اسی سمجھنے چوری صاحب جا رہا ہے، بڑا عزت دار بندہ ہے. اے پنڈ دے نمبردار صاحب نے دی چودھری صاحب نے پتہ کی میں لگے سر سے پاک کے او تے اچھی بات ہونی چاہیے دی تے چادر یا شلوار او جناب فٹ زمین تے کسیڑ دیئے پئی. مردانو حکم سی تساں گٹا ننگا رکھنا، عورتانو حکم سی تساں گٹا کج کے رکھنا. یہ نبی پاک دا فرمان ہے. عورت نماز دی حالت جو ہے غیر نماز دی حالت جو ہے عورت واسطے ضروری ہمیشہ اپنا ٹخنا کج کے رکھے، پاؤں کج کے رکھے. مرد نماز دی حالت جو ہے یا غیر نماز دی حالت جو ہے بازار جو ہے مسجد جو ہے گھر ہوئے نبی علیہ السلام نے فرمایا مرد دا ٹخنا ہمیشہ ننگا ہونا چاہیے. ساڑی بد نصیبی دا عالم اے وے کہ نبی دی سنت سمجھ کے شلوار لے دی ہونے شلوار گٹیا تو اچھی ادھی پنڈلی تک شلوار رکھیے. لوکی آندے نے پانی لا کے آئے ہیں، گوڈی کر کے آئے ہیں. معاشرے جی ایک گال اچھی نہیں سمجھی جاندی، لہذا شلوار پیرہ چرول دیئے پہ گٹے کجے نے پیر کجے نے. نبی دی سنت سمجھ کے تے گٹا نہیں ننگا کر سکیا بے نصیب تے اونج جانگیا پایا پٹ بھی ادھے ننگے ہونڈے نے. بھئی ہون کی ہوئے ہی اہدی پھر ماڈرن دور جو ہویا انگریز دی اطاعت تے فرما برداری او دا طریقہ سمجھ کے تو گوڑے تے پٹ بھی ننگے کرنا ظالمہ تے نبی دی سنت سمجھ کے تو گٹے بھی ننگے نہیں ہو کر سکیا. دعا فرماؤ اللہ ساڑھے حال تے رحم فرما دے. نبی پاک علیہ السلام فرما دے نے جیڑا بندہ اپنی چادر شلوار گٹیاں تو نیمی رکھ دے قیامت دے دینا اللہ او دے وال رحمت دی نظر ہی نہیں پان گے. رب العالمین اس بدبخت نال کلام ہی نہیں کرنگے. تے نمبر 2 کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی جیڑا بندہ احسان کر کے تے انہوں جتلاندہ رہندہ کسے ماڑے نو کو 4 ٹکے ہی دے چھڑے نے پاہمیں زکاة کر کے ہی دیتے نے. کسے اوکھے سوکھے ویلے ہو دے کام آگیا ہے تے او دا جیونا حرام کر دیتا ہے. میں فلانے موقع دے تینوں کپڑے بنا کے دیتے تیرے پلے کچھ نہیں سی میں تو آٹے کر آٹا پا کے دیتا تو آنو کھان نو کچھ نہیں سی لبدا میں تو آٹے کر کھانا بھیجیا تو آٹے پلے کچھ نہیں سی میں تو آنو مکان بنا کے دیتا
تے ڈر اس رب کولوں جنہیں اے ساریاں چیزاں تینوں بھی عطا فرمائیاں نے۔ میرا رب چاہے تے تیرے کولوں بھی کھولوے، رب نو پوچھن والا کوئی نہیں۔ کسے ماڑے غریب تے یتیم تے مسکین او دی خدمت کر کے تے پھر انہوں احسان نہ جتلایا کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایسے بندے وال اللہ قیامت دے دن رحمت دی نظر نال تکے گا ہی نہیں۔ رب اس ظالم نال کلام ہی نہیں کرنگے، گل ہی نہیں کرنگے۔ میرے بھائی میرے برادر آؤ ذرا غور کر دے جایا دے، پیغمبر علیہ السلام دی زبان عام کسے؟ مولوی دی زبان نے، زبان اس نبی دیئے جس نبی نو رب دا قرآن کہہ رہا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اس زبان تو نکلی گل آپ فرما دے نے احسان جتلان والا بندہ تے نمبر 3 جھوٹی قسم کھا کے اپنا مال بیچن والا۔ دکانداروں مارکیٹ بہ کے کاروبار کرنے والے ہو میرے ہو بھائیو ساتھیو، خدا را پیغمبر دی زبان پاک تو نکلے الفاظ اپنے دل و دماغ تے جگہ عطا کرو۔ نبی علیہ بلکہ ایک دوسری روایت کے اندر موجود ہے، نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے ایک بندہ قسمہ چک کے مال بیچ دے، اللہ دی قسم حالاں گاہک بچارہ تے تیرے کو پھسے ہی آیا ہے نا، انہوں کسی شاید ہی ضرورت ہے، کوئی لینا چاہتا ہے، خریدنا چاہتا ہے، پاؤ تاؤ کردہ پیا تینوں وارا کھاندہ دے دے، انہوں وارا کھاندہ خرید لے، نہ تو تکے نہ ہوتی چولی پا دینا ہے، نہ انہیں تکے نہ تیرے کو لے جانا ہے، کی لوڑے قسمہ کھان دی۔ نبی علیہ السلام فرمان دینے بے تکیاں ہی قسمہ چکی جاندہ اللہ دی قسمیں انہیں دا تے میرا اپنا مال آئے نال ایمان دے لا الہ الا محمد رسول اللہ انہیں بھی شاید میں آپ خریدی ہے، حالا خریدی نہیں تے چلو خریدی بھی ہو گئے تے نبی پاک علیہ السلام نے فرمایا قسمہ چک چک کے سامان بیچ دے، آپ فرمان دینے سودا وک جائے گا وچوں برکت اڑ جائے گی۔ سودا قسم کھا کے سودا تے وک جائے گا، لیکن اس سودے جو قسم چکن دی وجہ تو بار بار بے جا قسمہ اٹھانا اللہ اس مال وچوں منافع جیڑا برکت جیڑی ہے انہوں ختم فرما دیں گے۔ دعا کرو اللہ سانو پاک پیغمبر دے احکامات نو سمجھن دی توفیق نصیب فرما دے۔ تے آؤ تین اور چیزاں پھر نوٹ فرما لو، تینوں خوش نصیب بندے نے کنے تین والی گل یاد رہے گی کنے تین خوش نصیب بندے ہونے جنہ وال ویکھ کے میرا رب مسکرا پیندا۔ دعا کرو ہاں اللہ سانو بھی انہیں شامل فرما۔ تین خوش نصیب بندے نے جنہ وال ویکھ کے اللہ مسکرا پیندے نے، جدے وال ویکھ کے رب مسکرا پہ سمجھ لو او دا جنت پکا ہو گیا۔ سونے ہو کیڑے کیڑے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ دے راہ وچ لڑائی کرنے والے مجاہد جدو صفاں بنا کے کھلوندے نے اللہ انہاں نو ویکھ کے مسکرا پیندے نے کہ میری رضا دی خاطر اپنا گلا کٹوان واسطے تیار نے، میری رضا دی خاطر مال کاروبار دولت اولاد
ماں باپ ساریاں شاواں چھڈ کے تے دشمن دے سامنے دین دی خاطر لڑن واسطے آ گئے نے. اے دا مطلب ہے جیڑا لڑن آ گیا سمجھو مرن آ گیا. کی پتا واپس جانا نصیب ہونا ہے کہ نہیں. تے میرے آقا فرماندے نے مجاہدین جدوں صفاں سیدھیاں کردے نے انہاں نوں ویکھ کے رب مسکرا پیندا ہے. ایک تے نمبر دو میرے آقا فرماندے نے آ نمازی آجڑے بیٹھے ہو نمازی جدوں صفاں برابر کر دینے تے انہاں نوں ویکھ کے میرا رب مسکرا پیندا. فرق کنا ایک گلیاں چ جھاڑو دین والا عام ملازم ہے تے ایک وقت دا حکمران تخت کرسی اقتدار تے بین والا. تے جدو جماعت کھڑی ہے تے پیراں نال پیر ملا کے سارے برابر ہی کھڑے نے. ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و عیاض. نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز. جے حکمران تے اووے جے تاجر تے اووے جے زبردست تے اووے جے زیر دست تے اووے. اے سارے دے سارے انج صف بنا کے کھڑے نے تے کائنات دا رب وے کے مسکرا پیندا. دو تے نمبر تین میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ پچھلی رات قیام واسطے کھڑا ہوندا. ایک روایت چاہندا آپ اٹھدا تے پھر بیوی نو اٹھاندا. بیوی اٹھ دیئے تے خامد نو جگان دیئے. بیوی اٹھ پئیے وضو کر لیا خامد نو آندی اٹھو چوری صاحب حاجی صاحب مولانا صاحب صوفی صاحب شیخ صاحب مفتی صاحب اٹھو پچھلی رات دا ویلا کو نوافل ادا کر لو. حاجی اور ایک پاسا پوسا مار دے نے انہیں پانی دا چھٹا لے آئے دے منہ تے مارے. اٹھو پانی دا چھٹا مارے خامد نو اٹھا لیا. خامد بھی تہجد پڑھ دا بیوی بھی تہجد پڑھ دا. تے جے خامد نو جاگ آ گئی ہے تے بیوی نو اٹھان دا اٹھ کر ماں والیے اللہ کولو منگن دا ویلا ہو گیا. اٹھ عبادت کر لے کو 4 نفل پڑھ لے. تے بیوی سجا کھبا کرے ہوں ہاں کرے تے پانی دا چھٹا اے دے منہ تے مارے. کم اوکھا کم چھٹا ماردہ ماردہ آپ ہی نہ کچھ کھا لے. کم اوکھا لیکن خامد بیوی نو جگان دے بیوی خامد نو جگان دیئے. تے میرے آقا فرمان دے نے انہاں نو ویکھ کے کائنات دا رب مسکرا پیندا. اے بھی 3 قسم دیاں 3 چیزاں یعنی اللہ ذوالجلال 3 بندیاں نو ویکھ کے مسکران دے نے. پچھلی رات عبادت کرنے والا خامن تے بیوی پیارے پیغمبر علیہ السلام دا فرمان جہاد دے میدان چ صفاں درست کر کے کھڑے ہون والے تے نماز دی حالت اندر اپنے مالک دے سامنے کھڑے ہون والے. 3 قسم دے لوگ اونے جنہاں نو ویکھ کے کائنات دا رب ہس پیندا. تے جے رب مسکرا پیا تے سمجھ لے او دا جنت پکا ہو گیا. اللہ سانو انہاں 3 وچ شامل فرما. میرے بھائی میرے برادر آؤ ذرا غور کرنے والی گل جے 3 بار بار 3 دا عدد میرے آقا علیہ السلام نے مختلف موقعوں تے جنہ دا تذکرہ فرمایا. ایک دن شفیہ رحمت اللہ علیہ شین فا یا علی شفیہ رحمت اللہ علیہ تابعی نے آندے نے میں مدینے شہر دے اندر داخل ہویا. ایک جگہ تے ایک مکان دے اندر لوگ کافی سارے اکٹھے نے. ایک آدمی سامنے بیٹھا ہے
تے لوگ آ رہے نے انہاں کو لوگ مسئلے مسائل پوچھ دینے پہ میں چونکہ جانتا نہیں سا میں ایک ساتھی نو پوچھیا بھئی سارے لوگ جنہ کو لوگ مسئلے پوچھ دینے پہ ایک کون ہستی ہے کون شخصیت ہے کون عالم دین نے فرمان لگے اے نبی دے صحابی جناب ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے لوگ انہاں کو لو مسائل پوچھ رہے نے انہاں چونکہ نبی پاک نہ بڑا سونا وقت گزاریا آپ دیاں حدیثاں پڑھیاں پڑھائیاں یاد کیتیاں نے لوگ مسائل پوچھ دینے پہ آندے نے میں بھی بہ گیا انتظار کرن لگ پیا لوگ آ رہے نے مسئلے مسائل دریافت کر دینے پہ تے جناب ابو ہریرہ بیان کر دینے پہ آندے نے جدوں سارے لوگیں اپنے مسائل پوچھ کے فارغ ہوئے تے میں بھی سامنے جا کے بہ گیا تے میں کیا اے نبی دے صحابی ابو ہریرہ جی مینوں کوئی ایسی حدیث بیان کرو جیڑی تساں اللہ دے نبی کولوں سنی بھی ہووے تے سمجھی بھی ہووے کوئی ایسی حدیث مینوں بیان کرو کہ جیڑی تساں اللہ دے پاک پیغمبر علیہ السلام کولوں سنی بھی ہووے تے چنگی طرح سمجھی بھی ہووے تے جناب ابو ہریرہ فرماندے نے ہاں میں بیان کرنا وا اینی گل کیتی بیان کرن لگے تے غش کھا کے ڈگ پیندے نے تھوڑی دیر بعد ہوش آیا فرماندے نے میں بیان کرنا میں دسنا وا پھر بے ہوش ہو جاندے نے 3 دفعہ بار بار بے ہوشی دا عالم طاری ہوندا تے بلاخر فرماندے نے میں ایسے جگہ تے بیٹھا سا جتھے آج بیٹھا نا میں ایسے جگہ تے عیسیٰ تے ایتھے اللہ دے پاک پیغمبر علیہ السلام بھی تشریف فرما سن یا میں سا یا اللہ دے پیارے پیغمبر علیہ السلام سن تیسرا بندہ کوئی نہیں سے تے پیارے پیغمبر علیہ السلام نے میں نو ایک حدیث بیان فرمائی سے ارشاد فرمایا سے آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہوئے گا رب العالمین کرسی انصاف تے تشریف فرماؤ ہونگے تے ساریاں امتاں دے انسان گھٹنیاں دے بال زمین تے ڈگے ہونگے اپنے مالک دے سامنے رب دا غصہ رب دا قہر تے غضب آج بڑا زیادہ آج اللہ پورے غصے دے اندر نے لوگ گوڑیاں پار ڈگے نے تے مالک دے سامنے پینے تے اچانک احکم الحاکمین آواز دے کے فرمانگے 3 بندیانو اللہ بلانگے کنے بندیانو گال پھر 3 دیئے 3 بندیانو اللہ ذوالجلال اپنے دربار اندر بلانگے انہاں جو ایک عالم دین ایک قاری قرآن تے نمبر 2 ایک سرمایہ دار مالدار تے سخیر تے نمبر 3 ایک شہید جڑا اللہ دے راوچ لڑدیاں جامِ شہادت نوش کر چکا ہے وہ سب تو پہلا اینا 3 بندیاں تو اللہ حساب و کتاب شروع فرمانگے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی کیفیت ایوے پریشانی چہرے تے پریشانی دے اثار نمایاں نے فرماندے نے اللہ دے پاک پیغمبر بیان کر رہے سن تے میں اپنے اینا کننا نہ سندا سا پیا آپ فرماندے نے رب العالمین دے دربار اندر ایک قاری القرآن حافظ قرآن نو بلایا جائے گا اللہ فرمانگے او قرآن دیا قاریہ او قرآن دیا حافظہ میں تینو علم دی دولت نال مالا مال فرمایا میں تیرے سینے اندر اپنا قرآن محفوظ کیتا اور دین دیا عالمہ اپنے آپ نو دین دا خادم کہن والیا 10 میں
تینوں علم دیتا تے کتھے خرچ کر کے آیا زندگی دے دن کیویں گزار کے آیا تے آکھے گا میرے مالک جی تساں مینوں علم دی دولت عطا فرمائی میں دن نہیں ویکھیا راتاں نہیں ویکھیاں میں سردیاں تے گرمیاں دی پرواہ نہیں کیتی اے میرے اللہ میں تیرا قرآن لوکاں نوں سناندا رہیا میں تیرے نبی دی سنت تے تیرے نبی دا فرمان کریا کریا بستی بستی پہنچاندا رہیا اللہ ذوالجلال فرمان گے کذابتا او جھوٹ بولنا ہے بدبختہ بکواس کرنا پیا اور تو تے قرآن اس واسطے یاد کیتا تو تے قرآن اس واسطے پڑھیا تو تے علم اس واسطے حاصل کیتا لوگ مینوں علامہ صاحب آکھن گے لوگ مینوں مولانا صاحب آکھن گے لوگ مینوں قاری صاحب آکھن گے قیامت دے دن دی ذلت دی قیامت اللہ اپنے فضل نال اپنی رحمت نال سانو اس ذلت تو بچا کے رکھنا علماء کرام مفتیان دین کچھ بدبخت لوگاں دی وجہ تو اسلام تے اہل اسلام نو رسوائیاں اٹھانیاں پیندیاں نے قیامت بڑی دور ہے جدو قیامت دا دن قائم ہونا دنیا دے اندر اسلام تے اہل اسلام نو رسوا کرن دے منصوبے تے پروگرام ایک بندہ اگر جرم کردا ہے ایک مفتی صاحب اگر جرم دا ارتکاب کر دینے مفتی صاحب اے وقت آن تو پہلا تسی مر گئے ہوندے تے اسلام دی اینی رسوائی نہ کیتی جاندے اے وقت آن تو پہلا مر گئے ہوندے تے اہل اسلام نو اینا پریشان نہ کیتا جاندا پورا کفر الکفر ملت واحدہ دی تصویر بن کے اسلام تے اہل اسلام دا مزاق اڑان دینے پہ ایک فرد دی وجہ تو او ایمان نہ دسو کالجاں دے اندر یونیورسٹیاں دے اندر کیڑے جرائم نے جنہ دا ارتکاب نہیں ہوندا مدارس نو مساجد نو اہل علم نو ٹارگٹ کیتا جا رہا ہے اللہ میری توبہ لیکن ایک بندے دی بدبختی دی وجہ تو ایک اور آندے نے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ ایک دفعہ نا تشریف لے جا رہے سن چکن سی پانی پیا سی تے کولو ایک بچہ گزر رہا ہے فرمان لگے بیٹا دھیان نال کتے پیر نہ تلک جائے تے بچہ بڑا ذہین سی کہنے لگا حضرت میں تلکاں گا تے کلا تلکاں گا خیال رکھیا جے تسی تلکے تے پوری امت تلک جائے ایک مولوی دا جرم پورے اسلام دے کھاتے پایا جا رہا ہے اللہ ساڑھے حال تے رحم فرما دے اللہ ساڑھے مدارس و مساجد تے رحم فرما دے ایک دنیا دے اندر ذلت جدے مقدر چ لکھی جائے اللہ سانو دنیا آخرت دیاں رسوائیاں تے ذلتاں تو بچا کے رکھے دوسرا بندہ بلایا اللہ ذوالجلال فرمان گے اور دس میں تینوں مال عطا فرمایا کتھے خرچ کر کے آیا آندہ میرے مال میں مسجدہ بنایا میں مدرسے چلاندہ رہا میں رفاع عامہ دے کم کردہ رہا میں ماڑیاں یتیماں مسکینہ دی خدمتاں کردہ رہا میں بیوگان دا تعاون کردہ رہا اللہ میں تیرا دیتا مال تیرے راہ وچ خرچ کر دیندہ رہا اللہ فرمان گے کذابتا جھوٹ بولنا بکواس کرنا پیا تو تے تام مال خرچ کردہ سے لوگ تینو سخی آکھن تو تے تام مال خرچ کردہ سے لوگ تیریاں تعریفاں کرن اے بڑا بڑا سخی ہے اے بڑا بڑا نیک آدمی ہے اللہ میری توبہ دنیا دے لوکاں نے تینو سخی کیا لیا تیریاں تعریفاں دے پول بن لینے فرشتے ہو انہوں بھی پڑھ لو تے بے ایمانوں پٹھیاں کر کے جہنم جو چھوڑ دے ہو
او علم دی وجہ تو اللہ فرمان گے تو تے چاندہ سے لوگ میریاں تعریفہ کرن، اور رب فرمان دے نے دنیا دے لوکاں نے کر لئیاں، آج میرے دربار چ تیرے واسطے کچھ نہیں، فرشتے ہو اینو بھی جہنم چ سڑ دیو۔ ایک اور نو بلایا گیا، اللہ فرمان گیا میں تینو جوانی عطا فرمائی، میں تینو مضبوط جسم عطا فرمایا، تے دس کتھے جوانی لٹا کے آیا؟ آندہ اللہ میں تیرے راہ وچ دشمنان اسلام دا مقابلہ کردا رہیا، میں لڑائیاں کردا رہیا، میں جنگاں کردا رہیا، میں دشمنان اسلام دا کلا کما کردا رہیا۔ اللہ فرمان گے کذبتا، جھوٹ بولنا پیا، تو تے تاں لڑائی کردا سے لوگی تینو مجاہد آکھن، تو تے تاں لڑائی کردا سے لوگ تینو غازی آکھن، تو تے تاں لڑائی کردا سے پیا لوگ تیری پہلوانی دے تذکرے کر، تیرا نام دنیا تے مشہور ہو جائے۔ او دنیا تے لوکاں نے تینو مجاہد بھی کہہ لیا، لوکاں نے تینو غازی بھی کہہ لیا، اور دنیا دے اندر لوکاں نے تیری پہلوانی دے قصے بھی مشہور کر دیتے۔ آج میرے دربار چ تیرے لئی کچھ نہیں، فرشتیو اس ظالم نو بھی پھڑ کے تے پٹھیاں کر کے جہنم چ سڑ دیو۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اینج نا آپ تین چیزاں نبی پاک نے بیان فرما کے نا تے اینج میری ران تے ہاتھ ماریا، میرے پٹ تے نبی پاک نے اینج اپنا ہاتھ ماریا تے آپ فرماندے نے ابو ہریرہ آؤ تین بد نصیب بندے نے جنہ تو جہنم دی آگ نو پڑکایا جائے گا، جنہ تو آگ نو پڑکایا جائے گا، یعنی انہاں نو سٹ کے تے باقی سارے انہاں تو بعد جہنم چ جان گے۔ میرے بھائی میرے برادر ایک گل ذرا ذہن نشین فرما لو، آندے نے ایک نا معصوم جیا بچہ چھوٹی جی عمر دا گھر بیٹھا، ماں ہانڈی پکان لگی تے چلے وچ لکڑیاں ڈاندیے پئی آگ بالن لئی، تے نکا جا معصوم بچہ کول بیٹھا تے اکھاں چو آنسو آ رہے نے، ماں دیئے بیٹا خیریت دے ہے نا، پتر کیوں رو پہ ہیں؟ تے آندہ امی جہنم تو بڑا ڈر لگ دائے، ماں دیئے پتر تو تے اجے معصوم ہے، اجے چھوٹا ہے، تیرا جرم کوئی نہیں، تیری غلطی تے تیرا گناہ کوئی نہیں، تے توڑا کی مسئلہ اے تے ساڑا مسئلہ، اسی گناہ کر کر کے تھک ہار گئے ہیں، پتر تو تے معصوم عن الخطائے، تے بچہ کہنے لگا امی گل اصل وچ اے وے جیڑی ترتیب تو چلے وچ رکھیے، پہلا چھوٹیاں چھوٹیاں لکڑاں انہاں نو آگ پھڑ لیندیے تے پھر او دے تے موٹیاں لکڑاں رکھیاں جاندیاں نے۔ امی روتاں پیا جے رب نے بھی کیتے اے ہوئی ترتیب شروع کر دیتی تے پہلا کیتے ساڑی چھوٹیاں دی باری نہ آ جائے۔ میرے بھائی میرے برادر میرے پاک پیغمبر علیہ السلام نے تین چیزاں دا ایتھے بھی تذکرہ فرمایا، بلکہ ایک دن جگاں دے پیر علیہ السلام تشریف فرمانے، میری تے تواڈی اماں جان حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا ماں جی بیٹھیاں نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے، آپ دیاں نظروں پہیاں تے
سیدہ عائشہ روئی جا رہی نے آپ فرماندے نے اے پیاری عائشہ کیڑی شے نے تینوں روا دیتا ہے عرض کر دیا نے سونیو ایویں بیٹھیاں جہنم دی سوچ آ گئی ہے تے مینوں جہنم دی اگ تو بڑا ہی ڈر لگا ہے اکھاں چوں آنسو ڈل پیانے تے نال ہی موقع تو فائدہ اٹھان لگیا عرض کر دیا محبوب سونیو تسی فرماندے ہو قیامت دا دن بڑا اوکھا ہونا بڑیاں ہی ہولناکیاں ہونیاں نے تے محبوب سونیو اے تے ارشاد فرما دیو کہ اس قیامت دے دن کے تے سانو بھی یاد رکھو گے کہ نہیں تسی معصوم عن الخطا ہو تسی رب دے آخری نبی ہو اسی گناہگار محبوب قیامت دے دن کہ تے سانو بھی یاد رکھو گے کہ نہیں کاموں کی والے ہو میرے پیغمبر دی زبان دے الفاظ نوٹ فرما لو آپ فرما دینے اے میری پیاری عائشہ تین جگہ ایسیاں ہونیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا آپ فرماندے نے عائشہ تین جگہ ایسیاں ہونیاں نے جتھے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا کیڑیاں آپ فرماندے نے اندل المیزان ایشا جتھے عملانو تو لے آ جانا دعائی خدا دی ہوتے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا حالانکہ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی ہوئے جدو سارے اولیاء سارے اتقیاء سارے صلحاء میں نہ سارے انبیاء جدو نفسی کہہ رہے ہونگے اور تو میرے مصطفیٰ فرما رہے ہونگے رب امتی رب امتی رب امتی تے ایتھے میرے پیغمبر دا فرمان سن لو آپ فرما دینے عائشہ تین جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا اندل المیزان عائشہ جتھے عملانو تو لے آ جانا نیکیاں تے بدیاں نو تو لے آ جانا تو ہائی خدا دی اوتھے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا جب تک بندے نو اے نہ پتا لگ جائے کہ میری نیکیاں بد گئیاں نے اے میری پیاری عائشہ تے دوسری جگہ ہوئے جتھے عمال نامے ہتھاں وچ دیتے جانے نے جنہوں سجے ہاتھ وچ عمال نامہ مل گیا او دی تے قسمت جاگ گئے تے جدے کھبے ہاتھ وچ عمال نامہ ملے او دی قسمت سو گئی تباہ تے برباد ہو گیا تے نمبر 3 عائشہ جتھے پل سرات تو گزرنا جہنم تے ایک پل ایسا تلوار دی تار نالوں باریکے وال تو باریکے ایسا جدو پل سرات تو لگنا دعائی خدا دیو تھے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا یعنی ایتھے بھی میرے آقا علیہ السلام نے تینہ چیزاں دے تذکرہ فرمایا تینہ بندیانو ویک کے اللہ ہاں اونا با رحمت دی نظر نہیں ویکھنگے اونا نا کلام نہیں کرنگے 3 دفعہ جنت دا سوال کرو جنت تو اڈی سفارش کرے گی 3 دفعہ جہنم تو پناہ منگو جہنم تو اڈی بچن دی سفارش کرے گی اللہ یعنی پیغمبر علیہ السلام نے 3 دے عدد نو مختلف مواقع تھے بیان فرما کے ارشاد فرما کے ایدی اہمیت نو واضح فرمایا اللہ کو لو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت دے مطابق زندگی بسر کر دی توفیق نصیب